آہدا، مینوں ضرورت وی کوئی نہیں عمر دے بارے کوئی جانن دی۔ حضرت عمر چونک گئے، فرمایا، مائی خیر ہے، عمر نال اتنی ناراض ہے؟ اوہنے کہیا، ناراض نہیں ہونا، جدوں دا حکمران بنیا میرے خیمے چ خبر لین ای نہیں آیا۔ حضرت عمر فرمان لگے، مائی تینوں پتہ نہیں اتنی وڈی سلطنت ہے اوہدی، تے تیرے خیمے چ کیویں عمر آ سکدا سی؟ تے مائی نے کہیا، عمر نوں جا کے پیغام دیویں، اتنی سلطنت رکھے جیہدے خیمے چ جا سکدا۔ آپ اوتھے کھڑے ہو کے رون لگ پئے تے فرمایا، واہ عمرا، واہ عمر، مائی تیرے نال ڈاڈھی گل کر گئی۔ اسی یار محبت رسول دا درس دتا، لوکاں ساڈے نعرے نوں وی سیاسی بنا دتا۔ دسو، پوری دنیا تے آواز گئی کہ نہیں گئی لبیک دی؟ اے اتحاد امت، اقبال جیہڑا کہسی، عشق او سرمایۂ جمعیت است۔ کہندا رسول اللہ دی ایہہ جیہڑا عشق ہے، ایہہ ہی پوری امت نوں اک لڑی وچ پرو سکدا۔ تے لبیک دے نعرے نال پروئی نہیں گئی؟ ہن پورے یہود و نصاریٰ اور انہاں دے ایجنٹ کی کر رہے ہیں؟ اے جی مولوی فرقہ واریت، اے جی مولوی سیاسی نعرہ، ذرا لبیک دا نعرہ۔ وی زیادہ لگدی۔ انہاں کہیا، بڑھاپا۔ او بابا جی نے ڈنڈا چک لیا۔ بابا جی نے کہیا، تیرے جناب استاد نے تینوں بڑھاپے توں علاوہ کوئی سبق نہیں پڑھایا؟ انہاں کہیا، جیہڑا تسی ایہہ حرکت فرما رہے ہو نا، ایہہ وی بڑھاپا۔ سبحان اللہ۔ ہاں، یاد رکھنا، ایہہ جیہڑے وقل رب ارحمہما کما ربیانی صغیرا۔ ہاں، انہاں دے نال جیہڑے بڈھے لوک آون، میرے آقا مولا صلی اللہ علیہ وسلم نے فرمایا، جس نے بوڑھے دی عزت نہیں کیتی، اس نے اسلام دی عزت نہیں کیتی۔ اور جس بوڑھے نوں اسلام وچ بڑھاپا آیا، جناب، جس نے اس دی عزت نہیں کیتی، اس نے اسلام دی عزت نہیں کیتی۔ اللہ تعالیٰ وی انہاں چٹے ککھاں دا بڑا حیا کردا۔ تے جدوں بوڑھے آن، انہاں نوں جناب تسلی نال انہاں دی گل سننی، غصہ نہیں کرنا۔ اور ایہہ تربیت واسطے کہ جناب باقی معاملات تاں میڈیکل دے تسی جاندے ہو، لیکن ایہہ یاد رکھنا، جیہڑا انسان ہے نا، اوہ صرف اک اچھے جملے نال وی ادھا ٹھیک ہو جاندا۔ تو ہوا میں نہیں وقار انسان کا، ہم یہ بات ہے، جذبات کی باتیں نہیں کرتے، جذبات کے ساتھ ساتھ۔